أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگو احترامات لائق میری اسلامی روحانی ماں بہنوں، آج دے خطبہ جمعہ دے اندر خامدی فرما بردار عورت دا مقام اور اپنے خامدی نافرمان عورت دا انجام کی ہوئے گا، اس حوالہ دے نال انشاءاللہ آج دے خطبہ دے اندر گفتگو کراں گا۔ دو طبقے مرداں دے اندر بھی اور عورتاں دے اندر بھی۔ مردہ دے اندر بھی نیکوکار بھی اور اللہ دے نافرمان بھی، عورتاں دے اندر اللہ دی فرما برداری کرن والیاں نیکوکار عورتاں بھی نے اور مالک دی نافرمانی کرن والیاں عورتاں بھی نے، اور دنیا دے اندر اس معاشرے وچ
خامد دی جو فرما بردار عورت ہے، اصل دے اندر اس نے فرما برداری کیتی ہے۔ خامد دی تو اپنے رب دا حکم مان کے آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم مان کے اور ایسی فرما بردار عورت واسطے قیامت نو اللہ ذوالجلال نے جنت تیار فرما دیتی ہے، اور ایسی خاتون جس نے اپنی خامد دی نافرمانی کر کے دنیا دی زندگی گزاری، اصل دے اندر وہ اپنے خامد دی نافرمان نہیں بلکہ وہ رب ذوالجلال دی بھی نافرمان ہے، اور آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی نافرمان ہے۔ تو حضرات، اللہ رب العالمین نے نیکوکار عورتاں دا فرما بردار عورتاں دا بھی تذکرہ قرآن مجید دے اندر فرمایا ہے، اور نافرمانہ دا تذکرہ بھی کر دیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے میرے محبوب فرما دیو کون نیکوکار عورتاں نے؟ فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ، فالصالحات قانتات، نیک عورتاں دا اللہ ذکر فرما رہے ہیں جیڑیاں اپنے خامندی فرما بردار نے، اپنے خامندی اطاعت گزار نے۔ فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ، تے نال اللہ فرماندے نے او نیکوکار عورتاں نے جیڑیاں اپنے خامندی عدم موجودگی اندر اپنے جسم دی بھی حفاظت کر دیا نے، اور خامند مال دی بھی حفاظت کر دیا نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی نیکوکار عورتاں دیاں چند صفتاں بیان فرمائیاں نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عورت نیک، اللہ دے رسول فرماندے نے او عورت نیک جیڑی عورت جندے وال اس دا خامد دیکھ دا تے اپنے خامد نو راضی کر دین دیئے، اپنے خامد نو خوش کر دین دیئے۔ اللہ دے نبی نے فرمایا وہ عورت نیک کی مطلب ہے عورت دے چہرے تے عورت دے جسم تے خامد دی نظر پہ گئی ہے، عورت نو مرد ویکھ دا تے عورت نے ایسا اپنا طریقے کار اختیار
کیتا ایسا اچھا انداز اپنایا کہ خاوند ویندا ہے تے دل راضی ہو جاندا ہے خاوند دیکھدا ہے تے دل خوش ہو جاندا ہے میرے تے تواڈے پیغمبر نے فرمایا او عورت نے کہ جس دے اندر اے بھی خصوصیت ہوئے کہ او اپنے خاوند دی اطاعت کرنے والی ہوئے اپنے خاوند دی فرما بردار ہے اپنے خاوند دے آنکھیں لگن والی عورت میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے نیک عورت دا تیسری اللہ دے نبی نے خصلت بیان فرمائیے وہ نیک عورت ہے جیڑی اپنے جسم دی بھی حفاظت رکھ دیے خامد کول نہیں تے خامد دی عدم وجودگی اندر اپنی عزت دی حفاظت رکھ دیے اپنے جسم دا خیال حفاظت رکھ دیے فرمایا نیک عورت دے اندر چوتھی خصلت ہے کہ او خامد دی عدم موجودگی دے اندر اپنے خامد دے مال دی بھی حفاظت کر دیے اپنے خامد دے مال دے اندر خیانت نہیں کر دی تے میرے آقا علیہ السلام نے فرمایا نیک عورت دی پنجویں خصلت ہے کہ ان دے پروسے تے اعتماد رکھ کے اگر خاوند نے کسے معاملے دے اندر قسم اٹھا لئیے تے او اس دی قسم نو ضائع نہیں کرے گی ان دی قسم نو پوریاں کر دے ہوئے گی اللہ دے نبی نے 5 خصلتاں نیک بی بیاں دیاں بیان فرما دیتیاں نے حضرات میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس عورت دے اندر 4 چیزاں ہون گیاں وہ عورت رب دی جنت وچ داخل ہو جائے گی ایک تے او عورت 5 وقت نماز پڑھن والی ہوئے 5 وقت نماز پڑھن والی عورت اور زندگی اندر رمضان دا مہینہ آ جائے رمضان دے روزے رکھن والی عورت تیسری میرے آقا نے فرمایا اپنی عزت دی حفاظت کرن والی عورت تے چوتھی اپنے خاوند دی تابعداری کرن والی عورت نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت 4 کام کر دی اس دنیا تو چلی جاندیے اوندے تے موت آ جاندیے تے اللہ ذوالجلال ایسی نیک خاتون واسطے ایسی فرما بردار عورت واسطے اللہ اپنی جنت دے 8 دروازے کھول دیندہ ہے 8 دروازے ایسی عورت واسطے رب کھول دیندہ ہے جنہ دروازیاں دے وچوں 8 دروازیاں وچوں جتوں دل کر دے نیک عورت داخل ہو کے رب دی جنت وچ چلی جائے اللہ ساڈیاں ماواں بہناں انہاں بیویاں نو انج دا نیکوکار بنن دی رب توفیق عطا فرما دے اللہ پاک نے قرآن اندر ہی فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ قرآن دا ایک مقام فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ اللہ رب العالمین فرما رہے ہیں نیک عمل کرن والا مرد ہوئے نیک عمل کرن والیاں عورتاں ہوون فرمایا شرط
وے نیک عمل کرن والی مومنہ عورت بھی مومن ہے مرد بھی مومن ہے عمل بھی نیک کر ہے مومن عمل نیک کر دیے نال ہے بھی مومن ہے فرمایا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا اللہ رب العالمین فرماندے نے اس مومن مرد واسطے تے مومنہ عورت واسطے اللہ پاک نے جنت تیار فرمائیے یہ جنت وچ داخل ہونگے اللہ نہ اینا مردم دے کوئی ظلم کرے گا نہ اینا عورتہ تے اللہ کوئی ظلم کرے گا حضرات پتہ لگیا خاوند دی فرما بردار جو عورت ہے اللہ انہوں دنیا دے بھی عزتہ نال ہم کنار فرما دیندہ ہے خاوند دی تابعدار خاوند دی فرما بردار عورتنو اللہ قیامت والے دن اپنی جنم دا حقدار بنائے گا میرے آقا تشریف فرمانے ایک عورت آئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بی بی خاوند والی ہے تیرا نکاح ہویا شادی ہوئی ہے آندھی اللہ دے نبی میں خاوند والیاں میری شادی ہوئی ہے آقا فرماندے نے بی بی تیرا تیرے خاوند دے نال سلوک کے ہو جے آئے اللہ دے رسول میں اپنے خاوند دے نال بڑا اچھا سلوک کرنیا میں اونا دی تابعداری اونا دی اطاعت اندر اپنی زندگی بسر کر رہی ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی پھر یاد رکھ لینا تیری اپنے خاوند دی تابعدار نا تیرا خاوند تیرے واسطے تیری جنت بھی ہے تے تیرا خاوند تیرے واسطے جہنم بھی ہے مطلب کی ہے اگر تو خاوند دی تابعداری اندر خاوند دی خدمت کر دیا اطاعت اندر زندگی بسر کر رہی ہے پھر تیرے واسطے جنم دے اگر تو اپنے خاوند دی نافرمانی کر رہی ہے اپنے خاوند دی نافرمانی دے اندر اگر تو زندگی گزار جائے پھر کوئی خاوند تیرے واسطے جہنم بن جائے گا اس واسطے میریو ماں میریو بہنوں زندگی دا کی پتہ کدوں دنیا دے زندگی مک جائے جنی دیر قسمت دے اندر اللہ نے زندگیاں رکھیاں نے اپنے خاوند دی تابعداری اندر اپنی زندگی دے لمحات گزار کسے موقع تے خاوند دی نافرمانی بغاوت نہ ہو جائے میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس طرح فرما بردار عورت دا مقام بیان فرمایا اسی طرح اللہ دے نبی نے نافرمان عورت دا انجام بھی بیان فرمایا آقا فرماندے نے جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر فرمایا جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر کروں بار نکل گئی ہے آج کل بھی ماحول ہو جائی ہے نا خاوند کار نہیں تے بی بی جتھے مرضی پھر دیئے خیال نہیں رکھے جدو خاوند دے آن دا ٹائم ہوئے ادوں بھج کر داخل ہوئے گی اللہ دے نبی نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر کروں بار جان دیئے او جنی دیر واپس نہیں آندی اور اپنے خاوند نو راضی نہیں کر لیندی اونی دور ایسی عورت اللہ دے فرشتے لعنتا پاندے رہندے نے اللہ اللہ حاضر پہلے فرما بردار عورت دا مقام کون فرما بردار تے نافرمان عورتہ
کیڑیاں نے ویکھ لے میرے تے تواڈے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابی ہے پچھلے خطبہ دے اندر میں پاک پیغمبر دی پیاری ختیجہ دا ذکر کیتا ہے آپ دی بیٹی سیدہ زینب دا ذکر کر چکے کہ سیدہ زینب نے اپنے خامد ابو العاص دے نال کیسی محبت پیار نال زندگی گزاری ہے نبی دی صحابیہ دی زندگی ایک کون پیغمبر دی صحابی آئے اماں جی ام سلیم کہو رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی رشتہ دار بھی ہے رشتے دے اندر اللہ دے نبی دی خالہ بھی لگ دیاں نے میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی اے صحابیہ اماں جی ام سلیم اللہ دے نبی نام دے کار اکثر تشریف لے آیا کر دے تے ماں جی ام سلیمنا میرے نبی واسطے بستر بچھا دیا کر دیاں ایک چمڑے دا بستر بچھام دیاں اللہ دے نبی دے تے لیٹ جام دے گرمی دا موسم میرے نبی دے جسم پاک تو پسینہ چل ویندہ آقا لیٹے دے آرام فرما رہے دے تے ماں جی ام سلیم میرے نبی دے جسم پاک تو جیڑا پسینہ نکلے آئے وہ اکٹھا کر کے شیشی ویچ بند فرما لیندیاں ایک دن شیشی اندر میرے نبی دا پسینہ جمع کر رہیاں نے آقا اٹھ گئے فرمان دینے ام سلیم کی پہ کرنی ہے اللہ دے نبی جی تو اڈے جسم تو جیڑا پسینہ نکلے آئے وہ میں اس شیشی ویچ جمع کر رہیاں فرمایا ام سلیم انہوں کی کریں گی اللہ دے نبی جی میں اپنی خوشبو اندر انہوں ملا لینیاں اے اپنی خوشبو اندر تو اڈا پسینہ ملا نال خوشبو اور معطر ہو جاندی ہے ماں جی ام سلیم دے بارے آمدائے امبا جی ام سلیم میرے نبی تو بعد فوت ہویاں نے اس شیشی نو محفوظ رکھے آئے جن دے اندر میرے نبی دا پسینہ ہے تے کہہ گئی اصل میں فوت ہو جاواں تے میرے کفن نو اے نبی دا پسینہ لگا دیتا جائے نبی دے پسینے والی خوشبو میرے کفن میرے جسم نو لگا دیتے جائے کون اماں جی ام سلیم کی ٹیم نے کو کار خاتون ہے انہاں دے خامد ابو سلمہ اے فوت ہو گیا ہے اللہ اللہ ام سلیم دا خامد پہلا فوت ہو گیا ہے تے اماں جی ام سلیم نو بڑے بڑے صحابہ نے پیغام بھیجے آئے بڑے بڑے صحابہ نے پیغام بھیجے آئے نکاح دا اماں جی ام سلیم جے انکار کر دیا رہیاں حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے بھی نکاح دا پیغام بھیجیا جدو اینا نکاح دا پیغام بھیجیا نا ادو اجے حضرت ابو طلحہ مسلمان نہیں سر اماں جی ام سلیم آدیاں نے اوہ ابو طلحہ تینوں کی ہو گیا ہے تو شرک اتے زندگی گزارنا پہ ہے ایک بت نو لکڑی دے بت دی پوجا کردہ جا رہے ہیں میں تیرے پیغام نو قبول نہیں کر دی ہاں ایک شرط ہے ابو طلحہ تو بندہ تے بڑا اچھا ہے بڑا اچھا انسان ہے اگر تو کلمہ پڑھ لے مسلمان ہو جائے تیرا اسلام لے آنا تو اسلام لے آئے مسلمان ہو جائے
جائے میں تیرے نال نکاح کر لوانگی، صرف نکاح ہی نہیں تیرا اسلام لے آنا، میرا حق مہر بھی ادا ہو جائے گا، تیرا اسلام ہی میرا حق مہر ہوئے گا۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے نے۔ حضرت انس فرماتے نے میری والدہ ام سلیم دا نکاح حضرت ابو طلحہ دے نال ہو گیا، وقت گزردا گیا، ایویں تے نبی پاک علیہ السلام نے نہیں فرمایا او مرد دی خوش بختی وچوں ایک اے بھی چیز ہے کہ اللہ دنیا وچوں نو نیک بیوی عطا کر دے وے۔ سب کچھ ملے نیک بیوی نہ ملے تے بندے واسطے دنیا ہی جہنم بن جاندی ہے۔ نیک بیوی مل جائے، فرمانبردار خاتون مل جائے، گھر وچ بھکھا وی ہون تے بندہ کٹ جاندے، مشکلات بندے نو بڑیاں پریشانیاں وی آن او بندہ انہاں تے نہیں سوچدا۔ ویکھو نیکوکار خاتون ہے بیبیوں، میریو ماں میریو بہنوں، انج دی زندگی بنان دی کوشش کر لو۔ اماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح ابو طلحہ نال ہو جاندے، وقت گزردا گیا، اللہ نے بیٹا عطا فرمایا، چھوٹا جیا بیٹا عمیر بچے دا نائے تے اس بچے دے نال باپ بھی بڑی محبت کردہ، ماں بھی اپنے بیٹے نال بڑا پیار کر دیئے، اے ماں پی ہم نے تے پیار کرنا ہی کرنا ہے۔ اس بچے دے نال میرے محمد مصطفیٰ بھی بڑیاں محبت کر دے۔ انہاں دے گھر اندر ایک بلبل پرندہ چھوٹا جیا تے اے بچہ اس پرندے دے نال کھیلیا کردا، آخر پرندہ فوت ہو جاندے، میرے نبی جدو آندے تے آپ فرماندے ابا عمیر محبت نال پیار نال اللہ دے رسول فرمایا کر دے، رب دا کرنا ایسا ہویا ہے۔ اے بچہ بیمار ہو جاندے تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ باہر سفر تے نکلے نے، آپ گھروں باہر گئے، بیٹا پیچھے بیمار ہے، روزہ رکھیا ہویا تے رب دا کرنا ایسا ہویا ہے، انہاں دی آمد تو پہلے نا اے پیارا جیا بچہ، اے بڑیاں محبت والا بیٹا رب نو پیارا ہو جاندہ ہے، بچہ فوت ہو گیا تے ماں جی ام سلیم دا صبر ویکھ لے، ان نیکوکار خاتون نے اپنے خاوند دے آرام دا خیال رکھنا ہے۔ میریو ماں میریو بہنوں آج تے معاملہ الٹ ہو گیا ہے، خاوند باہر سفر تے گیا ہے، گھر وچ معمولی بات ہو جائے، بی بی نہیں سمجھی کہ میرا خاوند تے سفر تے گیا ہے، چلو گھر واپس آئی جانے، جیڑا معاملہ گھر آئے گا تے خاوند نو میں آگاہ کر دے وانگی۔ خاوند بارے پریشان ہو جائے نا، انہوں پیچھے ہی فون تے اطلاعاں فلاں ہو گیا، خاوند بیچارہ سفر وچ پریشان ہو جاندہ ہے، لیکن نیکوکار خاتون اماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہ بیٹا فوت ہو گیا تے دل وچ خیال آیا جی میں اپنے خاوند نو اطلاع دے دیتی کہ بچہ فوت ہو گیا، سفر دے تھکے ٹوٹے، ابو طلحہ آنگے کھانا نہیں کھانگے، روزہ رکھے آئے سارا دن دے بھوکے پیاسے میں، ماں جی ام سلیم نے اپنے خاوندہ کنج آرام دا خیال رکھے ہے، اپنے خاوندی بھوک دا کیویں خیال رکھے ہے، واپس آئے سفر تو ابو طلحہ واپس آندے نے تے گھر آندیاں پہلا سوال کیتا ہے، اے ام
سلیم سنا بیٹے دا کی حال ہے، بیٹا آن تو پہلے فوت ہو چکے آئے۔ ماں جی سلیم بڑی صابرہ بڑی حوصلے والی خاتون ہے، اپنے بیٹے نو ایک چار پائی تے لٹا دیتا ہے، اتے کپڑا پایا چادر پا دیتی ہے تے اپنے خاوند دے آن تو پہلے گھر وچ اچھا کھانا تیار کر دیتا ہے۔ او بھلا سوچ دے اج سادے گھراں دے اندر رب نہ کرے ایسی کوئی فوتگی معاملہ ہو جائے، کسے ماں دا بچہ فوت ہو جائے تے پہلا ماں دا حوصلہ کیویں پیندا ہے، اندے کولو صبر ہی نہیں ہوندا، او تے رونا تے پٹنا شروع کر دیندی ہے۔ اے ماں سلیم دا صبر تے حوصلہ کنا ہے، بیٹے دی لاش پئیے پھول وگرا، بڑا ہی پیارا پتر جیڑا فوت ہویا ہے دفنا دیتا جائے تے پھر تے کلو کچھ حوصلہ ہو ہی جاندا ہے۔ لاش سامنے پئیے تے اماں جی سلیم اپنے گھر آپ ہی کھانا تیار کیتا ہے، خاوند دے آن تو پہلے ابو طلحہ دے آن تو پہلے آپ اچھا لباس پہن دیا نے اپنے آپ نو تیار کر لے آئے، خاوند گھر آئے تے ابو طلحہ فرماندے نے سلیم سنا بیٹے عمیر دا کی حال ہے تے ماں جی سلیم آمدیاں نے چہرے تے مسکراہٹ لے آکے پریشانی غم دے اثار نہیں لے آندے، مات میرا خامند بھی پریشان ہو جائے، اوے خوشی دا چہرے تے اظہار کر کے تے کہہ لگیاں ابو طلحہ بیٹا تے آرام دی نیند ستا ہوئے ہے، بیٹا تسی چلے گئے بیٹا آرام دی نیند سو گیا ہے۔ حضرت ابو طلحہ نے سمجھیا شاید میرے جان تو بعد بچے دا بخار اتر گیا، بچے دی تکلیف ختم ہو گئی ہے، سو گیا ہے، بیٹا آرام کر رہے ہے تے ماں جی سلیم نے ابو طلحہ نو بٹھایا ہے، کھانا پیش کیتا ہے، پتر دا لاشا کر پیا ہے، بیٹے دی میت کر دے کوڑے وچ پئیے تے ماں جی سلیم اپنے خاوند دے سامنے کھانا رکھے ہے، کھانا کھا لے ہے، رات بیت قلبی دے نال میاں بیوی آرام کر دینے، ازواجی حق ادا کر دینے، کیوں خاوند نو اجے پتہ ہی کوئی نہیں، رات گزر جان دیئے، نماز دا وقت ہویا ہے، اماں جی سلیم رضی اللہ تعالی عنہ اپنے گھر وچ نے ابو طلحہ نماز واسطے اٹھ دینے، مسجد والے جان لگ دینے تے اماں جی سلیم کتنی نیک خاتون ہے، اپنے خاوند دے آرام دا بھی خیال رکھے ہے تے اپنے خاوند دی پوکھ دا بھی خیال رکھے ہے، رات گزر گئی ہے، خاوند نو محسوس نہیں ہون دیتا، جدوں نماز واسطے جان دی تیاری کی دیئے تے بڑی حکمت دے نال کہہ لگیاں ابو طلحہ مینو ایک مسئلہ ہی دس جاؤ، اے دسو کسے کولو بندہ کوئی چیز مانگ کے لیندہ ہے، عارضی چیز لیندہ ہے، مالک ہوندہ کوئی اور ہے، وہ مالک جدو اپنی چیز دا مطالبہ کرے انہوں چیز دینی چاہی دیئے یا رکاوٹ پیدا کرنی چاہی دیئے۔ حضرت ابو طلحہ فرماندے نے سلیم مالک تے مالک ہی ہے، جیڑا مالک ہے اپنی چیز دا جدو مطالبہ کرے ان دی چیزیں جدو چاہے لے جائے۔ اللہ اللہ ماں جی سلیم ابو طلحہ نو انج پکڑیا تے اپنے پھول وگرے بیٹے عمیر دے چہرے تو کپڑے دا پلہ اٹھا دیتا ہے تے آندیا نے ابو طلحہ پھر
بیٹا عمیر اللہ نے سانو امانت دیتی ہے، اندہ مالک تے رب ہے، دیر والا تے خدا ہے۔ اے ابو طلحہ رب دیتا ہے، رب واپس لے گیا ہے، بیٹا فوت ہو گیا ہے، اکھا ڈل جدیا نے، اکھا وچوں آنسو نکل گئے۔ میں تے سوچنا وا جس ماں نے اپنے آنسو دبا کے رکھے ہونگے اپنے خاوند دے آرام واسطے، اپنے خاوند نو سکون دین واسطے، جدو ابو طلحہ اپنے بیٹے دا چہرہ ویکھے ہے وہ بھی رو پینے تے ام سلیم دے آنسو بھی نکل گئے ہونگے۔ کہہ لگے نہیں ام سلیم مینوں رات کیوں نہیں دسیا، رات جدو آیا ادو کیوں نہیں ذکر کیتا؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اے پیار جے صحابی حضرت ابو طلحہ نبی پاک کل چلے جاندے نماز پڑھیے، نماز تو بعد سارا واقعہ اللہ دے نبی دے سامنے ذکر کیتا ہے تے میرے محبوب پیغمبر نو نال دس دینے اللہ دے نبی میں نو پتہ ہی نہیں سی چلے اسی اس رات ازواجی حق بھی ادا کیتا ہے۔ میرے پاک پیغمبر نے اس جوڑے واسطے برکت دی دعا فرما دیتی ہے، نبی دی دعا رب نے ایسی قبول فرمائی ہے، اللہ پاک نے انہاں نو پھر بیٹا عطا فرمایا۔ اس بیٹے دا نام میرے پاک پیغمبر نے عبداللہ رکھے ہے، اما جی ام سلیم دے بیٹے دا نام عبداللہ رکھ دیتا ہے۔ میرے نبی نے برکت دی دعا کیتی ہے، بیٹا پیدا ہوئے ہے نام عبداللہ رکھے ہے تے اللہ پاک نے پھر انہاں نو 9 بیٹے عطا فرمائے تے 9 دے 9 بچے قاری قرآن تے حافظ قرآن بن جاندے نے۔ حضرات پتہ لگیا گل سمجھن والی ہے، بی بیوں بہنوں بات سمجھن والی ہے۔ اس خاتون اما جی ام سلیم رضی اللہ تعالی عنہ نے عالم بیٹا فوت ہویا ہے، بیٹے دی لاش گھر وچ پئی ہے، آپ غسل کر دیا نے، اپنا جسم صاف کر دیا نے، اچھا لباس پہنے ہیں کندے واسطے؟ ماں ام سلیم گھر وچ تیار کندے واسطے ہو رہی نے، لباس اچھا کندے واسطے پہن رہی نے؟ اپنے خامد واسطے ماں ام سلیم نے لباس پہنے ہیں، اپنے خامد واسطے اپنے وجود نو تیار کیتا ہے، اور نیکوکار عورت دی خصلت بھی ہے کوئی ہندی ہے او تیار ہندی ہے اپنے خاوند واسطے، اوندا بنا سنگار ہے اپنے خاوند واسطے۔ تائیت پیغمبر نے فرمایا نیکوکار عورت وہ ہے جندے تے اوندے خاوند دی نظر پہ اوندا خاوند راضی ہو جائے، اوندا خاوند خوش ہو جائے۔ کدو خوش ہوئے گا؟ خاوند گھر آیا، بی بی دے چہرے تے مسکراہٹ ہے، خاوند گھر آئے، کاروبار تو گھر آئے، خاوند سفر تو گھر آئے، خاوند تجارت تو گھر آئے، گھر آندیا بیوی جو نیکوکار ہے اپنے خاوند دا چہرہ دیکھ کے متھے وٹ نہیں باندھی، نیکوکار تے فرما بردار خاتون اپنے خاوند دی آمد تے خوشی دا اظہار کر دی ہے، ادب احترام کر دی ہے، عزت نال پیش آندی ہے، اپنے خاوند دی اطاعت فرما برداری کر دی ہے۔ جدو خاوند آیا عورت ہس کے اپنے خاوند نال بولی، اپنے خاوند دے نال اچھے طریقے نال پیش آئے گی، او خاوند دا دل خوش فرشتے ہوئے گا۔ اور جدو خاوند دا دل عورت نو اپنی بیوی نو دے کے اور مرد فرشتے خوش ہوئے گا، عرش تے عرش والا رب اس عورت تے راضی ہو جائے گا۔
جس عورت تے رب راضی ہو جائے ان دی قسمت دا کیا کہنا. اس واسطے بیبیوں بہنا اور تیرا خامد ہے اے تیرا شوہر ہے, اپنے شوہر واسطے کپڑا پہنتے اچھا پہن. ان حال کی حالہ چاہی داتے ہوئے کہ مرد واسطے عورت ان دی بیوی اچھا لباس پہنے, صاف ستھرا لباس پہنے. اپنے گھر دی چار دیواری دے اندر عورت اپنے خامد واسطے بنار سنگار بن کے اپنے خامد واسطے بنار سنگار رکھے اور میک اپ کرے اپنے خامد واسطے. ایتھے الٹ چال ہے. جو نیک عورت ہے وہ تے واقعی اپنے خامد واسطے اپنا جسم سوار دیے. میں ایک کتاب دی اندر پڑھ رہا سا, ایک نیکوکار خاتون تا واقعہ ہے, بڑی نیکوکار, اتنی نیکوکار ہے اللہ اللہ. شام دا وقت ہو جاندہ ہے, عشاء دی نماز پڑھ کے ایک خاتون جیڑی ہے امدہ خامد گھر آ جاندہ ہے. اے نیکوکار عورت عشاء دی نماز ہر روز پڑھ کے میک اپ کر دیے, اپنے گھر دے اندر جو زیور پہ آئے وہ زیور پہن کے اچھا لباس پہن کے عورت تیار ہو کے نام اپنے خامد دے قریب آ گئی. اپنے خامد کل محبت نال بیٹھ جاندی ہے. ہر روز اس عورت دا طریقہ اپنے جسم تے اچھا لباس پہن کے تیار ہو کے خامد کول بیٹھ کے کہندی اللہ والے اے میرے سر دے تاج توانو میری خواہش حاجت ہے وے. اگر خامد نو حاجت خواہش ہے عورت نو حکم کر دیندہ ہے, اگر نہیں تے خامد کہندہ اللہ والی ہے آرام کر بستر دے لیٹ جا, خواہش نہیں حاجت نہیں. اے بی بی اٹھ دیئے, خامد کو لوٹ گئے نام وہ اپنا اچھا لباس اتار دیئے, بہترین زیور جو پہننے نے اتار کے رکھ دیں دیئے, سادہ لباس پہن گئے. سادہ لباس پہن کے وضو کر کے تے عورت مصلی تے کھڑی ہو جان دیئے. اللہ اللہ, پہلے اپنے خامد دا حق ادا کیتا ہے. اپنے خامد نو ہر روز پوچھ دیئے, اگر خامد نو طلب ہے تو ٹھیک ہے, نہیں تے پھر اللہ دے سامنے مصلی تے عاجزی ان کے ساری نال کھڑی ہو جان دیئے. بی بیو پہنو پتہ لگے ہے اپنے خامد واسطے تیرا بنار سنگار ہونا چاہیے. میک اپ کرتے اپنے خامد واسطے, لباس پہنتے اپنے خامد واسطے. ایتے الٹی گنگا چل گئی ہے اور تیرے پیسے لگائے تیرے لباس تے, تیرے کپڑے تے پیسے لگائے تیرا خامد, تیرے میک اپ تے پیسے لگائے تیرا خامد, تیری سرخی تے پیسے لگائے تیرا خامد. لیکن خامد دے سامنے عورت نے اچھا لباس نہیں پہنیا, خامد دے سامنے اچھے طریقے سے اپنے جسم نو پاک صاف نہیں کیتا, خامد دے سامنے ایک بد نصیب چہرہ بھی نہیں توندی, خامد دے سامنے رہ کے کنگی پٹی بھی کرنا پسند نہیں کر دی. لیکن ایک کوئی عورت اگر بازار جان دی تیاری کرے, حالانکہ حیا والی عورت نو تے پتہ ہے میں برقع پہن کے سر تو لے کے پیرا تک پرد ہو کے جانے, اور پردے دے اندر برقعے دے اندر کپڑا میلا بھی ہوئے پھر بھی کوئی پرواہ نہیں, برقعے دے اندر کپڑا توتا ہوئے پھر بھی کوئی پرواہ نہیں. جدو پردے دار بن کے بازار جانے پھر اچھا لباس کنو دکھانے, میک اپ کر کے بازار جا کے کنو دکھانے, چاہے جنو دکھانا سی ان دے واسطے تے تیار نہ ہوئی. اے بے نصیب عورت اپنے خامد دا پیسہ بازار میں ضائع کیتا, سرخی خامد نے پیسے لگا کے دیتی, لیکن خامد دے سامنے انہیں بنا سنگار دا اظہار نہ کیتا. ڈاکٹر کو گئی تے میک اپ کر کے, ڈاکٹر دے کلینک تے گئی تے اچھے لباس پہن کے, اے بے نصیب دکان تے جتی کپڑا خریدن گئی تے اچھا لباس پہن کے اور میک اپ کر کے جتی دکان تے یا دکان تے کپڑا خریدن جائے, اپنے آپ نو تیار کر کے جائے,
جتی خریدن جائے تے تد بھی بازار اندر جائے تے اچھا لباس پہن کے پارک اندر جائے اچھا لباس پہن کے حضرات میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورت نو تے چاہیے اپنے خاوند دا دل خوش کرے اپنے خاوند نو راضی رکھے اپنے خاوند دی اطاعت فرما برداری اور محبت دے اندر اپنی زندگی نو گزار دے بی بی تینو کی ہو گئی ہے پھر آنی ہے میرا خاوند میرے تے راضی نہیں میرا خاوند میرے تے خوش نہیں تیرا خاوند گھر آئے خاوند نال ہس کے بولنا تو پسند نہ کیتا خاوند آئے تے تیرے چہرے تے مسکرانت نہ آئے تو دکان کپڑے دیتے جائے ہس ہس کے نہ تیرا بھائی ہے دکاندار نہ تیرا باپ ہے دکاندار نہ تیرا چاچا نہ ماما ہے غیر محرم ہے اندے نہ تیرے چہرے تے مسکراہٹ ہے تیرے چہرے تے میک اپ ہے تیرا لباس اچھا ہے بے پرد ہو کے غیر محرم دے سامنے ہس ہس کے گفتگو کرے اندے سامنے بڑی مٹھی زبان دے نال تیرا انداز بن جائے اور جس خاوت دے نال تیرا نکاح ہوئے جن نے حق مہر دیتا ہے جس خاوت نے تیرے رہن واسطے مکان دا انتظام کیتا ہے جس خاوت نے تیرے کھال تے تین دا انتظام کیتا ہے جس خاوت نے تیرے لباس دا انتظام کیتا ہے او خاوت اس وقت نو ترستا ہے کہ کسے موقع میری بیوی ایک دفعہ میرے سامنے ہس کے میرے نال بول چاہے او بیچارہ سکدا رہندا ہے غیرہ دے سامنے مسکراہٹ ہے تے پھر بد نصیب کہندی ہے میرا خاوند میرے نال بولدا نہیں میرے خاوند دا میرے نال طریقے کار اچھا نہیں جس طرح عورت دی خواہش ہے میرا خاوند گھر دے اندر اچھا لباس پہن کے رہے میرے خاوند اپنے وجود اپنے جسم نو صاف رکھے اس طرح مرد دی بھی خواہش ہے کہ جس عورت نال میرا نکاح ہے جو میری بیوی ہے وہ اچھا لباس پہنے گھر دی اندر مسکراہٹ نہ رکھے میری بہن میری بیٹی اگر تیرا رویہ تیرا طریقے کار تیرے خاوند نال بہتر ہو جائے جدو ملاقات ہوئے تیرے چہرے تے مسکراہٹ ہوئے تیرا لباس تیرے خاوند دے سامنے اچھا ہوئے خاوند نال تیرا بول اچھا ہوئے گا تو اپنا گھر اپنے خاوند دے دل وچ گھر کر جائے گی تیری مٹھی زبان نال تیرے اچھے بول دے نال اگر خاوند دے دل اندر اپنا گھر کرنا چاہنی ہے خاوند دے دل اندر اپنا مقام ایک مرتبہ پیدا کرنا چاہنی ہے پھر اپنے خاوند دے نال اچھا سلوک کا رکھا رویہ رکھ اور ہم دینے ایک نا صوفی ایک نیکوکار بندہ ہے بھی حکیم ہے تے ان دے کول ایک عورت چلی گئی کہا لگی بابا جی پتہ نہیں گل کی ہے میں بڑا جتن لایا ہے خاوند میرا بندا ہی نہیں خاوند میرا نہیں بندا تو بناوے تے تیرا بنے جدو عورت اپنا بنائے خاوند نو تے بندا شکایت کر دیئے جناب کوئی وظیفہ ایسا دسو یا کوئی چیز ہی ایسی دے دیو جیڑی خاوند نو کھلاوا تے میرا ہی بن جائے خاوند میرا ہی بن کے رہ جائے او اللہ والا کہہ لگیا بی بی اے کیڑی گل ہے ایک شرط ہے تو مان لے اے تیرا خاوند تیرا ہی بن کے رہ جائے گا اللہ اللہ بی بی کہہ لگی بابا جی او کیڑی شرط ہے کیڑا طریقہ جنوں اپناوا بندہ میرا ہی بن کے رہ جائے تے او اللہ والا کہہ لگیا بی بی ایم دے کار چڑیا گھر دے اندر ایک شیر ہے شیر دی پیشانی تو دو چار وال لیا او نہ والا تے میں دم کر دیوا یا او نہ والا دا کشتہ بنا دیوا
اپنے خامد نو کھلا، خامد تیرا ہی بن کے رہ جائے۔ بی بی سوچا لگ پئی بابا جی او درندے دی پیشانی تو میں کیویں وال اکھیڑ کے لے آوا۔ عورت پریشان ہو جاندی ہے، اپنی سہیلی نال عقل مند، او ساریاں کوئی بیبیاں بیوقوف دے نہیں نہ ہوندیاں، عقل والیاں بھی بڑیاں نے۔ سہیلی ذرا دنا عقل مند ہے، آندی ہے کیوں پریشان ہے؟ آندی ہے پریشان اس واسطے خامد میرا نہیں بندا۔ ایک اللہ والے حکیم نو میں کیا ہے، وہ نہ کہ شیر دی پیشانی تو دو چار وال لیا میں دم کر دیواں شیر خامد تیرا ہی بن جائے۔ انہوں درندہ ان دی پیشانی تو میں کیویں وال لے کے آوا۔ نیکوکار عورت ہے، بڑی دنات سمجھدار خاتون ہے، کہنے لگی نہیں میری یہ سہیلی بی بی ایم جکر ایک نہ کوئی ایڈا بڑا مسئلہ ہے، اس طرح کر تھوڑا جیا گوشت لے لے تے شیر دے کول جا کے ذرا دور کڑیا ہو گئے، شیر دے اگے گوشت سٹ دینا۔ ایک دن شیر دے اگے گوشت سٹ مسلسل اس طریقے دے نال شیر نو لجا کے گوشت پیش کر دے۔ بی بی جام دیئے شیر تو ذرا دور کھڑی ہو گئے، شیر اگے گوشت سٹے شیر نے کھا لے، دجے دن اسے وقت پھر گوشت لیا، ذرا دو قدم کگے ہو گئے، پھر گوشت سٹے شیر نے کھا لے۔ کئی دن تک عورت گوشت لے کے شیر دے کول جام دی رہی ہے، اگے اگے قدم ود دی جا رہی ہے۔ ایک دن ایسا آیا اے بی بی نے اپنے ہاتھ اندر گوشت دا ٹکڑا پکڑے آئے تے شیر دے سامنے جا کے تے شیر دے اگے کیتا ہے۔ بی بی دے ہاتھ وچوں شیر نے گوشت پکڑیا تے کچھ نہیں کیا، ادھر شیر نے بی بی دے ہاتھ وچوں گوشت دی پوٹی پکڑی ہے، ادھروں بی بی جلدی نال شیر دی پیشانی تو چند وال کھچ لیندی ہے۔ حضرات درندہ میریو بیاں بہنوں بیٹیوں، اے درندہ جن دی پیشانی تو بی بی شیر دی پیشانی تو چند وال لے آئی ہے۔ اس اللہ والے دے کول آگے کہہ لگی اللہ والے میں شیر دی پیشانی تو وال لے کے آ گئی ہاں۔ اے وال لے کے آئی تے اللہ والا اپنا سر پھڑ کے بہ گیا۔ بی بی حیران ہو جاندی ہے، آندی ہے حکیم جی اللہ والے بزرگ جی گل کی ہے، میں نو آپ تے تسا فرمایا شیر دی پیشانی تو وال لیا، میں وال لے آمدے نے تسی اپنا سر پھڑ کے بہ گئے ہو۔ اللہ والا پتہ ہے کی کہندا ہوندا بی بی تو میں نو کی کیا ہے کہ میرا دل کر دے اے میرا خامد میرا ہی بن کے رہ جائے تے بی بی تیرا خامد ہے اینی دیر تیرا کیویں نہیں بنیا، تو تے درندے نو اپنا بنا لے ہے۔ بی بی میں نو تے دسنا شیر دی پیشانی تو کنج وال لے کے آئی ہے۔ بی بی نے سارا واقعہ سنایا ہے۔ اے اللہ والا بزرگ کہندا بی بی میں حیرانا تو درندے نو محبت نال اپنا بنا لے ہے، درندے دی خدمت کر کے تو اپنا بنا لے ہے۔ تیرا خامد درندہ تے نہیں ہو انسان ہے، اوہی محبت اپنے خامد نال کر، تیرا خامد تیرا ہی بن کے رہ جائے گا۔ بس میں تیری سوچ دیکھنی سی، تیرا عقل شعور دیکھنا سی، اور تو تے درندے نو اپنا بنایا اے خو پیار خامد نال کر، خامد بھی تیرا ہی بن کے رہ جائے گا۔ اور حقیقت بات ہے کدی پیار دی بولی خامد نال بولتے صحیح نیکوکار خاتون دی اے کوئی تے صفت ہویا کر دی ہے۔ میرے تے تو آدھے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرما بردار عورت اپنے خامد دی اطاعت کرنے والی عورت جدو اپنے خامد اپنی بیوی بلوے گئے، او بیوی اپنے خامد نو راضی کر دے، خوش کر دے۔ حضرات نیکوکار عورت واسطے
نیک بن جا فرما بردار بن جا اپنے خامد دی اطاعت گزار بن جا پھر دنیا تے عزت عظمت مل جا قیامت نو اللہ جنت عطا فرما دے وے حضرت ابراہیم علیہ السلام انہاں دے بیٹے اسماعیل دی شادی ہو گئی ہے گھر دے اندر عورت نہ شکری آ گئی ہے ماں رب نو پیاریاں ہو گئی نے جس ماں ہاجرہ نے اپنے بیٹے دیاں محبتہ بچپن دے اندر سارے لاڈ ویک گئے تکلیفہ مشکلات چھی لیا اے بچہ اسماعیل جوان ہو گیا شادی ہوئی تے بہارا ویکنیاں نصیب نہ ہویاں ماں جی اللہ نو پیاریاں ہو جاندیاں نے حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہوئی ہے نہ شکری عورت گھر وچ آ گئی ہے اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام نا اپنے بیٹے نو ملن واسطے تشریف لے آئے مکے پہنچے رب دا کرنا ہے سے اسماعیل علیہ السلام باہر کدھر شکار واسطے گئے نے بہو کر دے اندر انہوں نہیں پتا آن والا کون ہے آکے ابراہیم فرماندے نے بیٹا مینوں دس اسماعیل کتھے وے کہن لگیاں او دے کدھر شکار واسطے گیا ہے روزی دی تلاش واسطے گیا ہے بابا جی ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹا تواڈے گھر دے حالات کیسے نے بیٹا گزارا کس طرح چل رہا ہے نہ شکری بیوی ہے نا کہن لگی میں کی دساں مل جائے تے کھا لینے نہیں تے فاقے تے گزارا فاقے تے فاقے ہی گزر جاندہ ہے بھکھا کٹنے شکار نو جاندہ ہے میرا خامد اسماعیل مل جائے تے کھا لینے نہ ملے تے انجی گزارے پہ کرنی اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام سمجھ گئے یہ عورت اپنے خامد دی نشکری پہ کر دی ہے اپنے خامد دی شکایتاں لگا رہی ہے کہنے لگے نی بی بی جدو اسماعیل آوے انہوں میرا سلام کہنا تے نال کہنا ایک آیا سی پیغام دے گیا تیرے کر دی چوکٹ ونگیے چگاٹ ونگیے نو تبدیل کر دے بی بی نہ سمجھیا حضرت اسماعیل آئے باپ چلے کہنے او میرے ویرا نوجوانا جیڑا نیک پتر ہوئے وہ نہ دے کر تے باپ پھیرا ہی مار جائے تے پترہ نو پتہ لگ جاندہ ہے حضرت اسماعیل آئے اپنی بیوی نو پوچھ دینے کون آیا میرے گھر دے اندر انج لگ دے کوئی آن والا آیا ہے بی بی نے دسیا انج دا ایک بزرگ آیا ہے آتے نے میں نو انجی پہ لگ دے میں نو خوشبو آ رہی آن والے نے کی کیا ہے آندیا نے میں نو پوچھیا تو آڈا حال کیسا ہے کس طرح حالات گزر ہے میں ساری گل بات کی تھی دسے ہے تے جان دیا تو انو سلام کہہ گنے تے نال کہہ گنے اسماعیل نو کہنا چگاٹ ونگی انو تبدیل کر دے تے حضرت اسماعیل فرمان دے بی بی کملیے تے نو پتہ ہی نہیں لگیا آج والا تے میرا باپ ابراہیم ہے میرے باپ ابراہیم میں تے خوشبوئیں پا لئی نے اپنے ابو دیا میرے ابو دیا خوشبوئیں میں نو آ گئی آنے اوے نلائق تے بے نصیبہ تینو کر رہندیا پیو دیا خوشبوئیں کیوں نہیں آن دیا تینو ماں دے کر رہندیا اپنی امی دیا خوشبوئیں نال اے اسماعیل علیہ السلام دے کرو تے باپ پھیرا ہی مار کے چلا جائے تے خوشبوئیں آ جائے کہن لگے بی بی ان میرے کرو نکل جا میرا باپ پیغام دے گئے تو نشکری عورت ہے میرا باپ پیغام دے گئے ایسی عورت تیرے گھر وچ نہیں رہ سکتی نکل جا طلاق لے لے نشکری عورت نو نبی پسند نہیں کردا نشکری عورت نو طلاق دیتی چلی گئی اللہ اللہ جناب اسماعیل علیہ السلام نے پھر نکاح کر لیا پھر کر آئے حضرت اسماعیل پھر شکار تے گئے ابراہیم علیہ السلام پھر آئے ملاقاتہ نہیں
ہوئیاں آ کے پوچھئے بیٹا اسماعیل کتے وے اے نیکوکار فرما بردار خاتون ہے کہن لگیاں بابا جی تسی بیٹھو توڑی میں خدمت کرا پانی پلاوا کھلاوا پلاوا اسماعیل میرا خامد گیا ہے شکار واسطے گیا ہے گوشت لے گیا ہے گا میں تو انو کھانا کلا نہیں میں تو آڈیاں خدمت کرنی شکر گزار نیکوکار صالح عورت ہے حضرت ابراہیم فرماتے نے بی بی بیٹا میں نو دس تو آڈے کردہ گزارا کیسا ہے بی بی کہہ لگی اے بابا جال میرا خامدہ روز تازہ شکار لے کے آمدہ ہے لوگ پتہ نہیں کی کھامتے نے اسی تے ہر روز گوشت کھانے میرا خامد شکار کر کے آمدہ ہے گوشت کھانے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام دا دل خوش ہو گیا بہو نے کو کارے فرمان لگے رے بیٹی جدو اسماعیل آئے میرا سلام کہہ دینا تے نال کہنا تیرے دروازے دی چگاٹ سدھی ہے انہوں تبدیل نہ کرنا تے نال پوچھیا توڑا گزارا کھا دیتے کھاندے پیندے کیو اللہ تے نبی نو اے شکر گزار بیوی بہو کہہ لگی اسی گوشت کھانے پانی پینے اللہ تے نبی دعا کر دے برکت دی دعا کر جام دینے ابراہیم علیہ السلام اپنے بیٹے اپنی بہو واسطے برکت دی دعا کر چھڑی رب نے برکتہ پا دیتی آپ چلے گئے اسماعیل پھر آئے آگے پوچھیا اے میری ایک کار والی ہے کوئی آیا ہے کر دے اندر کوئی آیا ہے کسے دا پھیرا پہ آئے دسیا سمجھ گئے میرا ابو آیا ہے میرے باپ ابراہیم آئے نے ساری گل بات سنی ہے تے کہنے لگے جام دیا کوئی پیغام دے گئے نے جام دیا پیغام تو انو سلام کہیں دے سر تے نال جام دیا کہہ گئے نے کہ کر دی چگاٹ نہ بدلنا چگاٹ سدھی ہے ابراہیم علیہ السلام چلے گئے نے حضرت اسماعیل علیہ السلام فرمان لگے بی بی وہ میرا باپ سی تو ان دے سامنے میرے باپ دے سامنے شکوہ نے کیتا شکایتہ نے کیتیا نہ شکری دا اظہار نے کیتا شکر کیتا ہے میرا باپ میں نو جب دیا پیغام دے گیا ہے کہ تیری چگاٹ سدھی ہے بیوی نیکے نیکوکار شکر گزار بیوی نو تبدیل نہ کرنا لوگوں پتہ لگیا اللہ نو پسند ہے اللہ بھی اس عورت دی عزت احترام اللہ اس عورت نو عزت احترام دیندہ ہے جیڑی عورت اپنے خامد دی فرما بردار ہے اپنے خامد دی اطاعت گزار ہے اللہ پاک نے تائید فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ فرما بردار نیک عورت اپنے خامد دی فرما بردار خامد دی تا ہر لحاظ نال اپنے خامد دا خیال رکھ دیئے جیری عورت اللہ اللہ میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک صحابی ہے سیدہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ عبداللہ بن مسعود دی بیوی ہے نبی پاک علیہ السلام ایک دن عورتہ نو کیا اللہ دی راہ وچ خرچ کریا کرو اللہ دی راہ وچ صدقہ خیرات دیا کرو عبداللہ بن مسعود بڑے غریب صحابی سر اپنے بیوی نو کہہ لگے او اینا دی بیوی سیدہ زینب اپنے ہاتھ نال محنت کر دیا سر اپنے ہاتھ نال محنت مزدوری کر کے اینا کو پیسے موجود سن دولت موجود سی اور نبی پاک کو سنیا کہ صدقہ خیرات بیویوں کرو تے سیدہ زینب نا حضرت عبداللہ بن مسعود نو کہہ لگے کہ جے تسی نبی پاک کو پوچھ لو تے میں تو انو ہی نہ صدقہ دے دیا اے مال میں تو اڈے تے تو اڈے بال بچے تے ہی نہ خرچ
خرچ کر دیوا تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے مینوں شرم آتی ہے میں نہیں پوچھنا آپ ہی جا کے پوچھیا حضرت زینب رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دے دروازے تے آئیاں حضرت بلال رضی اللہ تعالی عنہ نبی پاک دے دربار نے باہر کھلوتے نے ایک انصاری عورت اور بھی کھلوتی ہے اللہ اللہ تے حضرت زینب پیارے بلال نو کہن لگیاں اے بلال میں نبی پاک کو ایک مسئلہ پوچھنا ہے اے دسو کی مسئلہ پوچھنا ہے میں آقا نو پوچھ کے دس دینا اے نبی پاک نو دسو زینب آئی ہے تے او پوچھ دیئے میرے کل مال ہے میرے کل دولت ہے اپنا مال میں اپنے خامت تے خرج کر دیوا اپنا مال میں خامت تے خرج کر دیوا حضرت بلال اندر گئے میرے پاک پیغمبر نو جا کے دیکھتے نے اللہ دے نبی زینب آئی ہے تے آپ مسئلہ پوچھ دیئے آقا فرماندے نے بلال کون زینب ہے بلال کون زینب کیڑی زینب مسئلہ پوچھ دیئے اللہ دے نبی نو حضرت بلال عرض کر دینے محبوب عبداللہ بن مسعود دی بیوی زینب یہ مسئلہ پوچھ رہی ہے تے میرے آقا نے فرمایا زینب نو جا کے کہہ دے اے مال اپنے خامت تے خرچ کر دے اللہ تینو دورا اجر عطا فرما دے گا ایک تے صدقہ کرن دا اللہ اجر دے گا دوسرا اپنے خامت نال صلہ رحمی دا اللہ اجر عطا کر دے گا بیبیوں بہنوں آج تو پہ کیا تو ایک بستر لے آوے تیرا خامت وہ بستر لے لے تیرے متھے وٹ پہ جاندہ ہے تیرے خامت دے تو تیری ماں دے لے آمدہ گلاس اگر ٹوٹ جائے شیشے دا تیرے متھے وٹ پہ جاندہ ہے اے بی بی نے کو کار اتنا محنت مزدوری کر کے جیڑا مال جمع کیتا ہے میرے پیغمبر نے فرمایا بی بیو اللہ دی راہ وچ صدقہ دیو خیرات کرو تے بی بی نبی پاک کو لا گئی ہے اللہ دے نبی جے میں نو ثواب مل جائے تے میں کوئی پیسہ اپنے خامن تے لگا دیوا اپنے خامن تے پہلے بچیاں تے لگا دیوا میرے آقا نے فرمایا زینب اللہ تینو دورا اجر و ثواب عطا فرما دے گا رب العالمین نے قرآن اندر نیکوکار عورتاں دا تذکرہ فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ نیک بن جا خامد دی اطاعت گزار بن جا خامد دا کہنا مل اللہ تینو جنت عطا فرما دے گا نماز پر روزہ رکھ رمضان دے اپنے جسم دی حفاظت کر جتو خامد روکیا رک جا نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی فرما بردار عورت ہے جیڑی خامد دی فرما بردار نیکوکار خاتون ہے او عورت خامد گھر دے اندر موجود نہیں اپنی عزت دی بھی حفاظت رکھ دی ہے اپنے خامد دے مال دی بھی حفاظت رکھ دی ہے محبوب نے فرمایا او جس دا خامد پسند نہیں کرتا جس مرد دا اپنے گھر دے اندر آنا پسند نہیں کرتا عورت اس نو اپنے گھر داخل نہیں کر دی اور نیک عورت داخل نہیں کر دی عورت نو چاہیدہ بھی ہے جس مرد دا آنا عورت خامد پسند نہ کرے نیک عورت واسطے چاہیدہ اس ہم مس مرد نو اپنے گھر دے اندر داخل نہ کرے کافی سال گزرے نے وعدت کلونی تک بزرگ تھے جوا پڑھن واسطے آمدے پتہ نہیں بیچارہ زندہ ہے یا فوت ہو گیا زندہ تھی اللہ سلامت رکھے فوت ہو گیا تھی اللہ مغفرت فرمائے اسی طرح حقوق العباد دے حوالہ دے نال خطبے جہری سر میں نو کہن لگیا پڑھوی صاحب اور یہ کیوی مسئلہ کر چھڑیا جے کہ آج کل عورتاں اب خامت دا کہنا کٹ مان دیا نے لیکن پنویے دا کہنا بہتا مان دیا نے او بیچارہ پریشان کہ میری بیوی میرا کہنا نہیں مان دی اگر میرا سانڈو کوئی بات کر دے میری بیوی قربان ہو جاندی ہے اس دی بات نو زیادہ ترجیح دین دی ہے میریو ماں میریو بہنوں بیٹھیو یاد رکھ لے تیرا پنویہ تیرے واسطے غیر محرم ہے تیرا خامد جو حکم کرے اگر تیرا خامد کہندہ ہے اپنے پنو
بہنوئی تے سامنے نہیں جانا، وہ گھر وچ نہیں آ سکدا۔ ہاں تیرا خاوند گھر دے اندر موجود نہیں، تیرا خاوند گھر دے اندر نہیں، تیرا بہنوئی بھی ہے، وہ اپنے تیرے خاوند دی عدم موجودگی دے اندر خاوند پسند نہیں کردا، وہ غیر محرم ہے، اس نو تیرے گھر وچ نہیں آنا چاہیے۔ اگر خاوند نے روک کیا ہے تو اس اپنے بہنوئی دے نال ٹیلی فون تے گفتگو نہیں کرنی، میں پسند نہیں کردا۔ نیک عورت نو چاہیے خاوند دی تابعداری کرے، اور تیرے اس معاشرے دے اندر اللہ دی قسم ہے گھراں دے اندر بے شمار فتنے اس بنا تے، گھراں دے اندر بے شمار لڑائی جھگڑے اس بنا تے خاوند نے روکیا ہے، عورت چڑ کرتی ہے، عورت اپنے خاوند دے کہن تے اپنے بھنویے نال گفتگو تو باز نہیں آندی، اپنے بھنویے نال ملاقات تو باز نہیں آندی، اور خاوند غیرت مند ہو کے ایسی عورت نو طلاق دے دیندا ہے، ان دی زندگی تباہ ہو گئی، زندگی برباد ہو گئی۔ جن دے نال تیرا نکاح ہے، جن دے گھر دے اندر حق تے بن جائے، ان دی تابعدار بن کے زندگی گزارے، ان دی فرما بردار بن کے تو زندگی گزارے۔ حضرات جس خاوند دے گھر دے اندر تو رہ رہی ہے، ان دے مال دی بھی محافظ بال۔ نبی پاک علیہ السلام کو ایک عورت بیٹھی ہے، عرض کر دی اللہ دے رسول خاوند دے مال دی بھی خیانت نہ کرے، ان دا خاوند ہے۔ فرمایا اے کوئی تے اصل مال ہے، اور ان دا کھانا پینا کرتا اناج۔ پتہ لگیا عورت اپنے خاوند دی اجازت تو بغیر کرو پیسہ نہیں دے سکتی، نہ پیکیاں نو دے نہ کسی اور نو دے، دینا ہے خاوند دی اجازت دینا۔ آج کل گنگائی اور چل گئی ہے، جیڑی نشکری نلائق نہ فرمان عورت ہے وہ دے ہی جائے گی، دے ہی جاندی ہے۔ ایک میرا دوست ہو ساری زندگی بیچارہ اوے کمائی کردا رہا تے بی بی پتہ ہے اوے ہوندیاں نے ہجدیاں بھی، اللہ سمجھ دے دے، اللہ ہدایت نصیب کر دے۔ انہیں بی بی نے کوئی کہنا میں کی کرا جننے پیسے دے جاندے ہو، بعض دفعہ زیور بھی میں اے جناب سیف وچ رکھنی ہے، ٹرنک وچ رکھنی ہے، تالا مارے چابیاں میرے کول نے، پر میں کھول نہیں آتے پیسے غائب ہو جاندے نے، میں کھول نہیں آتے جناب سونے دی انگوٹھی غائب ہو جاندی ہے۔ وہ بیچارہ خاوند بھی پریشان نے، وجہ کی ہے تالا بھی بچیا چابی تیرے کول، انگوٹھی کولو جن نہیں لے جاندا، تالا وجے وچوں جن پیسے لے جا سکدا نہیں لے جا سکدا۔ جاؤ میں اعلان کہنا منبر رسول تے کہنا جیڑا بندہ جیڑی بی بی کہندی ہے میری سیف دا تالا بچیا ہے اور ان دے وچوں پیسے غائب ہو گئے، ان دے وچوں سونا غائب ہو گیا، اپنی سیف وچ پیسے رکھ کے اور اپنی سیف دی چابی پٹوی نو دے جا، انشاءاللہ تیرے گھر دے وچوں نہ پیسہ ضائع ہوئے گا نہ کوئی سونا جن نہیں لے جا سکتا۔ اگر جن تیرا تالا توڑ کے پیسے لے جاندہ تے بینک جن لٹ کے لے جاندے، او پیر مجاور جڑے سڑکاں تے تیرے ٹکے ٹکے تے لت اپنے دل و دماغ وچ باہر آنے 500 1000 اور 1000 روپیہ لے کے او تیرے کولو تینوں تویز دیندے نے، او جنہ نو کھل کے او تیرے ملک دے نہیں تے غیر مسلم غیر ملکاں دے اندر او نہ بینکاں وچوں پیسے کڈ کے تیرے ملک دا قرضہ اتار چڑھ دے، پر جن کڈ سکدا او جن تے تیرے گھر ہی لگی ہے، کملیا جنی تے گھر لگی ہے، تو تے اعتماد کیتا، بد نصیب ایسی عورت قیامت نو بخشی نہیں جائے گی جن نے اپنے خامت ہی اس اعتماد نو ٹھیس پہنچائی ہے۔ او بے نصیب عورت بد کردار عورت ہے، بے نصیب خاتون ہے تیری اپنے خامت دا مال اپنے پیکیاں نو توڑی گئی
آئے پھر وقت آیا اور صدا میرے بھائی ایک جیسا وقت نہیں رہندا تلک الایام نداولھا بین الناس وقت بدلدا رہندا ڈریا کر نہ جانے اج دولتا تیری سیف دے اندر تو نہ سنبھالیا کل کوئی تیرا خامد شاید بچارہ کچھ نہ کر سکے پھر تینوں کسے نہیں پھر پوچھنا ہاں تو خامد کو اجازت لے پھر جتنے چاہے پیسے دے دے خامد اجازت دے دے زیور دے دے اگر اجازت نہیں دے دا چوری دے اس گھر وچ پھر اللہ برکتاں کردا وہ تو رحمت ہی رب چک لیندا پھر پچھتاندی ایسی عورت ایسی خاتون پچھتاندی ہے جدو پچھتا وقت نکل جائے پھر پچھتاندی کی ضرورت ہے لیکن فرما بردار نیکوکار عورت ایسی حرکت کر سکتی نہ فرمان نہ شکری عورت ایسی حرکت کرے گی میرے محبوب نے فرمایا ایک دن عورتاں کہہ لگیاں اللہ دے رسول مردانو تسی واز و نصیحت کر دے ہو سانو عورتانو بھی واز کر دیا کرو میرے آقا آئے واز کیتا واز کر دیا نبی پاک نے فرمایا بی بیوں میں جنت بھی دیکھی جہنم بھی دیکھی جنت اندر میں بڑے غریبانوں بہت کثرت نال جنت میں جاندیا دیکھے ہے اور جہنم دے اندر کثرت نال بی بیوں نو جاندیا ویکھیا بی بیوں تسا بہتیاں جہنم میں سن بی بیاں کم گئی اللہ دے رسولوں کیوں اسا کیوں جہنم میں جانا ہے آپ نے فرمایا اس واسطے تسی خامد دی نشکری کر دیا جے تے لان تان بہتی کر دیا جے ساری زندگی فرمایا خامد دے تے زندگی اندر کسے موڑ تے کچھ نہ ملے تے 10 سال دی بی بی نالے پیٹ دیئے آن دیئے سوترے گھر وچوں میں نو تے کدی سخ ملیا ہی نہیں 50 سال تو سخ کیتا سخ حاصل کیتا تیری زندگی وچ ایک دن دکھ دا گیا تو 50 سال دی زندگی تے پانی پھیر دیتا فرمایا اس واسطے نشکری عورت قیامت دے دن جہنم دی آگ دا بالن بن جائے گی نبی پاک علیہ السلام نے فرمایا وہ عورت جہنم میں جائے گی اس عورت دے وال اس دا رب رحمت دی نظر کر کے نہیں دیکھے گا انہوں جنت دی خوشبو تک نہیں آئے گی کیڑی عورت بے نصیب کہ اس دے خاوند نے اس نو بلایا ہے اس دے خاوند نے اس نو بلایا اور وہ بیوی انکار کر کے بستر تے سو گئی ہے اپنے خاوند دی پکار نو نہیں پہنچی خاوند ناراض ہو گیا ہے میرے محبوب نے فرمایا جندے تے اس دا خاوند ناراض ہے جتنی دیر اس دا خاوند بیوی تے ناراض ہے رب دے فرشتے ہوندے تے لعنتاں بھی پان گے اور ایسی عورت اپنے خاوند نو ناراض کرن والی جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی اللہ جنت میں داخل نہیں کرے گا اور میرے محبوب نے فرمایا جیڑی عورت بغیر کسے وجہ دے ایویں آتی ہے جویں اج کل عام بی بیاں ذرا گل مینوں دے طلاق میں جاواں پے کے او کملیے تینوں پتہ ہی نہیں لگیا انہاں بیچاریاں نوں پوچھ جنہاں نوں طلاقاں ہویا تے ماپیا دے دروازے بیٹھیا انہاں دی زندگی کیسی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا شیطان دا سب تو زیادہ اس موقع تے خوش ہوندا ہے شیطان دا تخت پانی تے اوتے انہیں اگوں اپنے چیلے رات دن انہاں دیاں ڈیوٹیاں لگائیاں چیلے نکل جاندے برے کم کرواندے واپس آندے شیطان پوچھدا ہے اپنے چیلیاں نو سنا تو کی کم کیتا ہے او عمران خان نو پوچھدا ہے گو آندا میں نواز شریف نو جناب وزارت تو لوا دیتا انہیں آکھیا کی کیتا ہے چولی ماری ہے ایک کیڑا کم کیتا ہے او کوئی کچھ آکھے گا کوئی کچھ کھوے گا تے جناب ایک ہو رہا ہے انہیں آکھیا تو کی کیتا ہے وہ آمدہ میں عمران خان تے ان دی بیگم وچ جدائی پا کے آ گیا انہیں انج کر کے شیطان انہوں اپنے جپے وچ لے کے نا گھٹ کے ملدا ہے انہیں آکھیا واہ پترا تم تے توں بندیا والا کیتا ہے نا تو میرا جوئے کم تے تو کیتا ہے پتہ لگیا نبی پاک نے فرمایا او میاں بیوی وچ اگر بغیر کسے وجہ دے طلاق ہو جائے شیطان کسے کم تے کوئی قتل کر کے آئے تے شیطان خوش نہیں جوا کھیلتے آئے
تے شیطان راضی نہیں، شراب پی کے آئے تے شیطان راضی نہیں، لیکن جیڑا آگے کہندہ ہے نا شیطان دا چیلا میں میاں بیوی وچ اختلاف لڑائی پا کے نچاکی پا کے طلاق کروا کے آیا، شیطان انہوں سینے لا کے آمدہ تو بڑا چنگا کر کے آیا، انہوں شیطان آمدہ بڑا چنگا کیتا ہی، اس واسطے بغیر کسے وجہ سے بیبیوں طلاق دا مطالبہ نہ کری۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بغیر وجہ دے جیڑی عورت طلاق دا مطالبہ کر دی ہے اللہ دیتے ناراض ہو جاندہ ہے، رب انہوں جنت دی اور خوشبو بھی نہیں پہنچائے گا۔ اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس عورت نے خاوند نو ناراض کیتا، خاوند ناراض ہو کے سو گیا، ان دیتے انی دیر فرشتہ پھٹکارا لانتا پاندے نے جنی دیر اس دا خاوند راضی نہ ہو جائے۔ ناراض نہ سلایا کر، اپنے خاوند نو راضی رکھیا کر، راضی ہے رحمان راضی ہے، اگر خاوند ناراض ہے رحمان ناراض ہو جاندہ ہے۔ اور لعنت کوئی معمولی چیز نہیں، لعنت بہت بڑی چیز ہے، لعنت تو انسان نو بچنا چاہیے۔ بیبیوں رحمت والے کام کرو، لعنت والے کام تو بچ جاؤ۔ آمدے نے کوئی مراسی تے اونا دی نو نو جن لگ گئے، بڑے بچارے کوئی کدرے لے کے جان کدی کدرے جان، نو دے جن ہوئے تے نکلے، بیبیاں وچ جن کاٹے تے جن بہتے نے، جن ہوئے تے نکلے جن تے ہے ہی نہیں، کوئی ادھروں جناب 4 پیسے لے نکلے ہی نا، مراسی سن اونا کیا چھڑو یار اے انج نہیں نکلنے، کسے بابے کو لو ساڑی نو دے جن نہیں نکلنے، آندھے پھر کی کریے، آندھے جدو انہوں دورہ پوے نا انہوں کار بٹھا کے 4 چفیرے دوالے دوالے سارے کار دے بہ جان تے اے بی بی ہے تے مکاری سی نا، جدر منہ کرے ادھر یا کر تیر فٹے منہ تیرا، جدر منہ کرے ادھر یا کر تیر فٹے منہ تیرا، تے او جن ہے ہی سی یا نہیں سی، وہ نٹ گیا انہیں آکھیا جتے اینیاں پھٹکارا پہن ہوتے میں کی بھی رہ سکنا، ہوتے جن نہیں رہندہ جتے پھٹکارا پہن۔ اس واسطے پھٹکارا والا کام نہ کرو، رحمت والا کام کریا کرو۔ حضرت عمر بن عبدالعزیز کہو رحمت اللہ علیہ، دعا گر پتہ نہیں کیری کری تیری قبولیت دی ہو جائے، اللہ ساڑھے ملک دی حفاظت فرما لے، اللہ ساڑھے ملک دی آپ حفاظت فرما لے، اللہ انہا حکمرانہ نو ہدایت دے دے، اللہ جینا دی قسمت میں ہدایت نہیں تینا نو نیست و نبود کر دے۔ اللہ اس ملک واسطے ساڑھے وڈیریاں نے بڑیاں قربانیاں دیتیاں نے، اے تھے عمر بن عبدالعزیز جیسا کوئی چاہیدہ ہے، نیک خاتون ہے نہ دی بیوی، اے ایسی خاتون ہے کہ جس دا دادا بھی خلیفہ گزرے ہے مسلمان نادا، ایسی فاطمہ بن عبد الملک، ایسی خاتون فاطمہ ہے جس دا باپ بھی مسلمان نادا خلیفہ گزریا، اور جن دے 4 بھائی مسلمانہ دے خلیفے گزرے تے خامد بھی مسلمانہ دا خلیفہ حضرت عمر بن عبدالعزیز، اینا دا وقت آیا انہاں نو اقتدار مل گیا، خلیفے بنے تے عمر بن عبدالعزیز جدو خلیفے بنے نا، بیوی فاطمہ نو کہن لگے فاطمہ میری گل سن لے، تیرے کل مال بڑا دولت بڑی ہے، تینوں اتنا سونا چاندی زیورات ہیرے جوہرات پائے نے، لیکن تیرے باپ تیرے بھائیہ نے اس قوم تا پیسہ تیرے تے خرچ کیتا ہے، میں اے سارا پیسہ بیت المال وچ واپس لے آواں گا۔ اس واسطے 2 ہی چیزاں نے، یا تے سارا پیسہ بیت المال وچ دے دے تے یا پھر مال رکھنا ہی تے میرے کو طلاق لے لے۔ نیک خاتون ہے، کہن لگی عمر بن عبدالعزیز جی اے میرے سر دے تاج مال کیا ہے، میں تو آڈا ساتھ چاہنی ہاں، مال دی میں نو ضرورت نہیں۔ حضرت عمر بن عبدالعزیز دی بیوی فاطمہ نے سارا مال بیت المال میں جمع کروا دیتا، ہیرے جوہرات سونا چاندی بیت المال میں جمع کر دیتا، اور پہلے انہا حکمرانہ نو جو پروٹوکول سن حضرت عمر بن اللہ انتدہ سانو بھی کوئی حکمران دے دے، انہوں نے سارے ختم کر دیتے، ایک کچھے مکان وچ رہ لگ پہ، کچھے مکان وچ،
اور خلیفہ نے عمر بن عبدالعزیز کوئی معمولی خلیفہ نہیں، انہاں دے دور اقتدار دے اندر ایسا امن سی کہ جتے شیر پانی پی رہا ہے اوتے شیر دے سامنے اسے پانی دے وچوں بکری بھی سامنے پانی پی رہی ہے، درندے دی جرت نہیں سی کہ وہ بکری تے حملہ کر جائے۔ ہائے آج تیرے ملک دا حال کی ہے۔ عمر بن عبدالعزیز ایک دن اپنی بیوی نو نال ملکہ ہے اور وقت دے حاکم دی بیوی ہے، ایک عورت دور دراز دا سفر کر کے آئی، پوچھ دی ہے عمر بن عبدالعزیز جیڑا خلیفہ ہے ان دا مکان ہی میں نو دس دیو۔ کسے نے دسیا، ایک عورت کہنے لگی بی بی او جیڑا جوڑا مٹی دی اٹا دے نال ایک کمرہ تیار کر رہا ہے اے عمر بن عبدالعزیز ہے۔ آئی خاتون دیکھیا ایک عورت نے پردہ نہیں کیتا، دوویں انہوں اٹا پکڑا رہی ہے، گارا پکڑا رہی ہے، عمر بن عبدالعزیز ایک کمرہ تیار کر رہی ہے۔ تے بی بی کہندی ہے اے بی بی تینو خیر ہے، غیر محرم ہے، اے بندہ ہے تے تو اندے کو پردہ بھی نہیں کیتا۔ بی بی آن والوں جے پتہ نہیں سی ہے کون بندہ ہے، کہنے لگی او آن والی خاتون میں پردہ کس تو کرنا ہے تے میرا خامد عمر بن عبدالعزیز ہے، اے تے وقت دا حاکم ہے، مسلمانہ دا خلیفہ ہے۔ دیکھ کے عورت حیران ہو گئی، وقت دا حاکم ہے، وقت دا خلیفہ ہے، اور آپ اور اپنی بیوی نو نال لگا کے کچیا اٹا نال اپنا کمرہ تیار کر رہا ہے۔ کون؟ عمر بن عبدالعزیز۔ گھر دا ماحول ایسا بنایا، آج تیرے ملک دا وزیر تے بڑی دور دی گل ہے، تیرے ملک دا جج تے بڑی دور دی گل ہے، اور کوئی سپاہی بھی بن جائے، کسے جج دا کوئی نوکر ہوئے، چپڑاسی ہوئے، او تیرے ملک وچ مان نہیں، ایتھے تے حاکم ہے، مقروض کیوں نہ ہو جائے، تیرا ملک کرے سے دی زد وچ کیوں نہ آ جائے، انہوں کتے بلے کھان والے بڑے نے، یہ تے میرے رب دا انعام ہے، کھان والے کھا رہے نے، اور اجے میرے رب دا اس ملک تے احسان ہے، اونا دیا قربانیاں اللہ وے کے جے مہربانی کر رہا ہے۔ ایتھے لچے فنگے بڑے نے، تے تھے جے اللہ والے بھی بڑے نے۔ عمر بن عبدالعزیز ایک دن اپنی بیوی فاطمہ دے کول بیٹھے نے، تے بیٹیاں باپ دے کولوں دی گزرن لگیاں، بیٹیاں نے اپنے منہ دے کے ہاتھ کیتا ہے، گزر گئی۔ عمر بن عبدالعزیز اپنی بیوی فاطمہ کو کہنے لگے فاطمہ خیر تے ہے، ایسی نوبت بھی آگئی ہے کہ میریاں بیٹیاں ہی میرے کل گزرن تے اپنے منہ تو ہاتھ رکھ جا۔ ہائے فاطمہ دی اکھا وچوں آنسو آ گئے، خلیفے دی بیوی ہے، وقت دے حاکم دی بیوی ہے، کہنے لگی اے میرے سر دے تاج، اصل دے اندر گھر دے اندر پکان واسطے کچھ نہیں سی، روٹی سی، اور آج انہاں بیٹیاں نے کچے پیاز نہ روٹی کھاتی ہے، تو آڈے کولوں گزری ہے بیٹیاں کہ کدھر ساڑے باپ نو اس پیاز دی بدبو نہ جائے۔ ماں بھی رو پئی ہے، باپ بھی رو پیا ہے۔ حضرات او وقت دے خلیفہ او عمران خاتو کیسے خواب لوگاں نو دکھا رہا ہے، اور پاکستانی قوم بھی کیسی بھولی بھالی ہے، تیرے سامنے ناچ دے کے تیریاں پاکستان دیا بیٹیاں نو نچاندہ تو دیکھ کے پھر بھی نوجوان مست ہو گیا ہے۔ جیڑی بات اصل وچ میں کرنا چاہنا، بیوی دی اطاعت تے فرما برداری دی۔ وقت آیا حضرت عمر بن عبدالعزیز فوت ہو گئے، اللہ نو پیارے ہو گئے، انہاں دی بیوی فاطمہ زندہ ہے۔ اس فاطمہ دا بھائی یزید وقت دا خلیفہ بنیا، حاکم بن گیا۔ جدو وقت دا خلیفہ بھائی بنیا، سارا زیور اپنی پہن دا ہیرے جواہرات لے کے تے اپنی پہن فاطمہ دے کول آ گیا۔ بھائی کہن لگیا تیرے خامد عمر بن عبدالعزیز فوت ہو گئے نے، اے تیرا زیور ادو دا رکھیا، اپنا زیور ہیرے جواہرات پکڑ لے۔ ہائے فاطمہ کیسی نیک خاتون ہے، اس ہیرے جواہرات، اس سونا اور چاندی نو
اکھا نال دیکھ کے اکھا پھیریاں اور اکھا وچوں آنسو نکل گیا. کہنے لگیا میرے بھائی لے جا مال دولت لے جا سونا لے جا ہیرے جواہرات لے جا. کس طرح ہو سکتا ہے کہ میں اپنے خاوند دی زندگی اندر ان دی اطاعت ان دی فرما برداری وچ زندگی گزارا. آج میرا خاوند فوت ہو گیا ہے میں ان دی نافرمان بن جاوا. خاوند دی زندگی وچ اطاعت کرا اور خاوند فوت ہو گیا ہے آج میں خاوند دی نافرمان ہو جاوا. جا لے جا میں مال اپنے گھر وچ نہیں رکھ سکتی. اے فاطمہ سی مال واپس کر دیتا. سانو تے اس طرح دا کوئی حاکم چاہیدہ ہے اور اس دے بچے اس دی بیوی اس طریقے نال کہ اسی قوم دا پیسہ نہیں کھانا. صرف نواز شریف دا خاندان ہی تے نہیں کھا گیا. تیرے ملک دا کیڑا جج ہے کیڑا جرنل کرنل ہے کیڑا وزیر ہے اور کیڑا ایم پی ایم این اے ہے جنہیں تیرے ملک دا پیسہ نہیں کھاتا. اور اگر حاصل ہی کرنا ہے ملک دا پیسہ انہاں سارے لٹیریاں کولو واپس لو جڑے تیرے پیسے تے عیاشی کر رہے ہیں. حضرات میں تے کہنا ایک وزیر دا اتنا پروٹوکول ہے تیرے ملک دے جج نو اتنا پروٹوکول ہے. عمر بن عبدالعزیز اپنا مکان اپنے ہتھی بنائے. یہ تھے جناب عدالت دی کرسی تے بیٹھن والے دی اپنی تنخواہ کتنی اور ان دے نوکر چوکر ان دی بیوی نو مالش کرن والیاں بیویاں انہاں دی بیوی بچیاں نو کنگی پٹی کرن والیاں عورتاں انہاں دے گھر نوکر چاکر خادم انہاں دے پیسے کتھوں جا رہے ہیں انہاں دیاں تنخواہ تیرے ملک دے خزانے وچوں جا رہی نے. اگر ایک کوئی مال جمع کر کے اپنے ملک دا قرضہ اتارنا جائے تے قرض اتر جائے. اگر خدمت ہوئے تے خدمت والا بندہ اتنی اس طریقے نال کوشش نہیں کرتا. وقت بہت ہو گیا ہے بس دعا کر اللہ سانو حاکم کوئی نیک عطا کر دے کوئی ایمان والا دے دے. باویں مولویاں وچوں تے مولویاں وچوں ایمان والا دے دے تے جے دجیاں وچوں ہن تے سارا ہی کھاتا اکو جہا ہو گیا. مولویاں تے دجیاں وچ کوئی فرق ہی نظر نہیں آندا. ادھر جناب جے نواز شریف دی پارٹی ہے تے اون دے وچ بھی بیبیاں سٹیج تے کھلوتیاں نے. عمران خان دی پارٹی ہے تے اون دے وچ بھی بیبیاں سٹیج تے کھلوتیاں نے. تے انہاں دی پارٹی وہ بھی دربار تے جا رہے ہیں. مولویاں دیاں پارٹیاں مولوی بھی دربار تے جا رہے ہیں. ہائے اقتدار واسطے تسا میرے پیغمبر دی سنت نو ٹھکرایا. پیغمبر نے کی فرمایا سی او قوم کدے فلاح نہیں پا سکتی جنہ دی حاکم عورت بن جائے. اگر بے نظیر بیچاری تھے ان دے واسطے مولویاں نے جناب گز گز زبانہ کڈیاں کہ عورت دی سربراہی جائز نہیں. اگر بے نظیر سربراہ بنے تے جائز نہیں. نواز شریف دی بیٹی سربراہ بنے تے جائز نہیں. مولوی فتوے لگاندا ہے اگر عورت جناب کہ عمران خان دے نال کھڑی ہو تے جائز نہیں. نہیں جائز. عورت عمران خان دے جلسے وچ ننگے منہ جائے تد بھی جائز نہیں. اور نواز شریف دے جلسے وچ جائے تد بھی جائز نہیں. اور فضل الرحمان دے جلسے وچ جائے تد بھی جائز نہیں. جماعت اسلامی دے جلسے وچ جائے عورت تد بھی جائز نہیں. اے کوئی عورت حافظ سعید دی پارٹی وچ جائے تے تد بھی جائز نہیں. تد بھی جائز نہیں. او مولویو تہاڈا تے بیڑا گرک ہو گیا ہے. تسی اسے رنگ وچ رنگے گئے جیڑے رنگ وچ سیاستدار رنگے سن. اور تانوں تے اللہ دے میرے محمد دے منبر دا وارث بنا چھڑے ہے. میرے پیغمبر دے مصلی دا وارث بنایا. کل تک جمہوریت دے کفر دا فتویٰ لگانے والوں ووٹ نو پانا حرام سمجھنے والوں آج کس منہ دے نال اس جمہوریت دے اگے اگے لگ کے. میں فیس بک تے دیکھ رہا تھا لاہور قاری یعقوب صاحب میرا ساتھی ہے میرے نال حفظ کردہ رہا ہے. اللہ اس بھائی دی عزت عظمت دے اندر اور اضافہ فرمائے. وہ ایک سیٹ تے کھلوتے نے تے میں دیکھ رہا تھا ایک پاس ایک بی بی ننگے منہ
ننگے منہ بھی تے پھر ان دیاں بیبیاں جویں کھلوتیاں ہوندیاں نے اللہ ہی حافظ ہے. ایک پاسے ننگے منہ سامنے عورت کھلوتی ہے وہ بھی کہہ نہیں رہتے تے ایک پاسوں فیتا کاری یعقوب صاحب نے پھڑیا ایک پاسوں فیتا بابا لمبی لمبی داڑھی والا ایک مجاہد اور بھائی ہے وہ نے پھڑیا تو بی بی کینچی نال وچوں فیتا کٹ دی پئی ڈب کے مر نہیں جاندا بندہ ادو کی ہو گیا غیر تک کتھے چلیاں گئیاں وہ مجاہد نا منہ ادھر نو کر کے تے فیتا میں شرم کا دی یہ اکھا وچ اکھا پا جدو بندے نے پیغمبر دی حدیث نو ہی ٹھکرا دیتا ہے چھڑ دیتا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا کہ عورت دی سربراہی جائز نہیں تے تسی عورتاں نو آپ لے کے سربراہی بھی دے رہے ہو جلسے وچ بیچاروں نے شرمان کا دے شرم کا دی ہے منہ پھیرن دی ضرورت کی ہے ان اکھا وچ اکھا پا تے لڑ تاکہ تینوں جو لڑا رہا ہے وہ راضی ہو جائے تے اونا دے وڈے بھی راضی ہو جائے ساری دنیا راضی ہو جائے. اور لوگوں رحمان نہ راضی ہویا خدا دی قسم عزت نہیں مل سکے گی. ساری دنیا امریکہ ناراض ہو جائے تیرے ملک دی ایجنسی ناراض ہو جائے ٹھکرا دے میرے محمد دی حدیث تو ایجنسیاں نو ٹھکرا دے میرے پیغمبر دی حدیث اور سنت تو اپنی پوری دنیا نو اور اپنے سینے لگا میرے محمد دی حدیث اور سنت نو خدا دی قسم عزت پا جاؤ گے کامیابی پا جاؤ گے. اس واسطے بھائیو الیکشن دا دورہ ہے دعا کر اللہ سانو کوئی نیک نصیب کر دے. اللہ پاوے کوئی مولوی ہے جڑا ملک دا خیر خواہ نہیں اسلام دا خیر خواہ نہیں اللہ انہاں نو ذلیل کر دے انہاں نو عزت نہ دے. جڑا ملک دا خیر خواہ ہے اسلام دا خیر خواہ ہے اللہ انہاں نو عزتاں نال ہم کنار فرما دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. آئندہ خطبہ انشاءاللہ تربیت اولاد دے حوالہ دے نال ہوئے گا کہ اولاد دی تربیت سانو اچھی کرنی چاہیے. اگر اسی اپنی اولاد دی تربیت اچھی کرا گے تو پھر انشاءاللہ امام بخاری پیدا ہونگے. اگر اولاد دی تربیت ماں باپ اچھی کرے گا پھر امام مالک امام احمد بن حنبل امام ابو حنیفہ جیسے پیدا ہونگے. تے جے اولاد دی تربیت نہ کیتی تے پھر عمران خان جیسے ہی پیدا ہونگے. یہ ان تیری مرضی ہے اور نیکو کار اولاد نو کلانا ہی تے تربیت کر تے جے خو جے جھوٹ بنانا چاہنا ہے تے پھر بے شک تربیت نہ کر. اللہ سنو اپنی اولاد دی اچھی تربیت کرم دی توفیق عطا فرما. الحمدللہ نحمد